رحمت للعالمین انو شمس طلوع تھے آمنہ دا انو روم دے کنگرے ڈل دے گئے بے موسم باغ کھجوریں دے انو پھپھڑے آئے انو پھل دے گئے انو ہتھ لجپال دے اٹھ دے آئے انو ظلم دے بادل ٹل دے گئے ایندے خوشتر قدم زمین تے آئے کائنات دے نقش بدل دے گئے رضا اکرام سبحان اللہ کو جاتا میں کو پتہ ہے ٹائم بہت زیادہ تھی گئے ٹائم خطاب کرن یا تو مجمع کنے داد گھنن یہ بہت اوکھا کام ہے کیونکہ آج دوست شدے اٹھی گئے نیندروں سے آج جڑے بیٹھیں وہ نیندر بیٹھے کرے گا اور برائے نام جاگ دے بیٹھا نا دیدہ بیٹھا میں آدھ نیندرے تے آدھ جاگ دے بیٹھا بہرحال ذکر کرنے توجہ سماعت فرمیسو انشاءاللہ دو چار جملے ہیں قیمتی استاد صاحب دی زیر صدارت میں ضلع مظفر گڑھ دی آخری سرحد تے بیٹھا ہے غلام عباس تے بھائی صفدر سعیدی صاحب اتھا سانے محفلے دے اندر آنا کدیں توڑے جو ایک بندہ سامعین چ آوے پتہ لگے جتنا تساں بیٹھے ہوئے ایہو جیتی سٹیج تے بندے بیٹھے ہونا اور وگھیں دے وچ مخلوقاں ہوندن سارے علاقے دے وچ اتنا سونا دے لوگ ہادیا اور پاکستان دے جتنا تیرے ذہن دے وچ نامور خطیب ہو سن وہ دھرتی تو نہ چکے ہو سکے بڑے بڑے خطیب جتنا ہیں ملازم ڈوگر خان مز قادری کاری رمضان گیریوال کاری منیر جتنا نام ورودن ہے انہوں نے دھرتی ہے سارا علاقہ دریا دو دریا جی تھرل دے پائیں سندھ تے چنا موزہ سرکی تھانہ کندائیے دیکھ ہیں بے شک جٹ لوگ انتہاتی تے نبی سیدہ نا جو آپ ہے نا خدا دی قسم گردنہ کٹاون کی تے تیار کیا اتھا کرد دے دے بیٹھوئے سادہ بھیرا احمد لبائک لبائک دے نارے ودا مرے دے خدا دی قسم سارے علاقے جل دے تو آگ سے بھی اتھا ہی نے کو لبائک دے نا کہیں اندر جے تو حیران تھی سے خدا دی قسم نکڑے نکڑے معصوم بال جو ہے نا اللہ جاندہ کرے لبائک لبائک ودے آدھے کوئی ایسی جوان کرامت چھوڑ گئے دنیا دے ہوتے بچے بچے ذرا ذوق نہ لگ سبحان اللہ ایک آدھ شیر تے والا میں دو چار گالی شادی دے حوالے دنال پیش کریں نا توجہ طلب جملے لجپال نبی سائیں بدھنے تو کل کفر دہاں کو روڑ سجے سائیں جانی جان حضور جو ہے سائیں کل ہم انت نچوڑ سجے مدہ چاندر تے پہنچ کوئی برنے جے سائیں بشر دمان مروڑ سجے اکرام بشر جت پجنا سائیں پہلے چاندر کو تروڑ سجے ذرا ٹھار دیا گا زبان اللہ رات رب نے جدا بڑی ہو سی تیجے زلفیں دیتات تھئی ہو سی خون دے مل دے شیر نہیں بلا دی گا رات رب نے جدا بڑی ہو سی تیج
تیجے زلفیں دیتات تھئی ہو سی. آمازی شیر سنی توجہ طرف. اے تور چلتے تھی گیا کولے تے جو نینا کو دھار نہیں ہو سی. تیجے زلفیں دیتات تھئی ہو سی. تھئی ہو سی تیجے زلفیں دیتات تھئی ہو سی. جڑے جاگ دے بیٹھے میں ذرا زور دے کو سبحان اللہ. بھائی صفدر سیدی دی شعر سنی بڑا سنا دے داد اچھے رہے. اے جو عرشات نوری منظر ہے تیرے مسکن دی روشنی ہو سی. نعرہ تکبیر، نعرہ رسالت، شان مصطفیٰ. اے جو عرشات نوری منظر ہے تیرے مسکن دی روشنی ہو سی. تیرے زلفیں دیتات تھئی ہو سی. اے جو ساقی لکھیں دناتا ہے راضی بی بی بطول تھئی ہو سی. اللہ سبحان اللہ. تیرے زلفیں دیتات تھئی ہو سی. عزیزان محترم میں دلی دعا گوا